بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پنجاب تے 35-40 سال توں حکمران خاندان، جس پنجاب دی 35-40 سال خدمت کیتی، اس دا شریف خاندان، اس دفعہ وت پنجاب انہاں دے حصے چ آیا۔ بھاویں جعلی مینڈیٹ دے ذریعے آیا، بھاویں عمران خان دا ووٹ چوری کر کے آئے نیں، لیکن انہاں دے ہتھ چ پنجاب دی حکومت آ گئی ہے، پاکستان دی حکومت آ گئی ہے۔ تے انشاءاللہ اگے چاچا پنجاب دی خدمت کریندا ہی تے اس دفعہ اس دی بھتیجی، نواز شریف دی بیٹی، او پنجاب دی خدمت کریسی تے بہت ہی زبردست خدمت کریسی۔ بس ایہہ تھوڑا جیہا خرچہ ہے چھوٹا موٹا، بھئی جیہڑی او گڈی لئی آسے نا مرسڈیز، توشہ خانہ دے وچوں، جیہڑا کہ غیر آئینی کم ہے، اساں نہ لے سکدے، لیکن وڈے بندے لے سکدے ہن۔ تے انہاں لے لئی تے اس دے اُتے 7 لکھ دی گڈی انہاں لئی، اس دے اُتے کوئی نہیں، صرف اس دے ٹائراں تے تے اس دی پوشش تے صرف 2 کروڑ تے 73-74 لکھ روپیہ لگدا۔ ایہہ لا کے تے انشاءاللہ اساں عوام دی وت پنجاب دی خدمت کرساں تے اسی طرح خدمت کرساں جیویں ساڈا اس دا چاچا خدمت کریندا رہیا نواز شریف۔ تے اسیں پنجاب نوں بدل دیساں تے پنجاب ہک واری دوسرے صوبیاں توں ہک الگ لگسی تے انشاءاللہ تہانوں نظر وی آسی۔ جیویں اج کل تساں مریم صاحبہ دی، وزیر اعلیٰ پنجاب دی ویڈیو ویکھدے تے اس دے وچ تہانوں پتہ لگدا کہ پنجاب واقعی جیہڑی وزارت او اسے بی بی نوں وی ٹھاندی، اسے خاندان نوں وی ٹھاندی ہے کہ کس طرح جناب کہیں لے کسے سکول وچ ہے تے کہیں لے پولیس اسٹیشن ہے تے کہیں لے کسے دے گھر ہے تے کیمرہ مین نال ہن تے ہک او لاؤ لشکر اپنا۔ تے واقعی جیویں صدیق جان آہدا ہے نا بھئی ایہہ ٹک ٹاک دے ہتھیں آ گئی ہے جناب پنجاب دی حکومت۔ ہن اس دے نال کھیڈو تے کھیڈدے پئین تے وکھیندے وی پئے۔